حضرت گرامی اج دی اے محفل پاک بسلسلہ ختم کل شریف منبع جود و سخا پیکر خلوص و وفا با اخلاق اور با کردار عظیم شخصیت حضرت علامہ مولانا فیض رسول سلطانی صاحب آپ دی کلخانی تے سجائی گئی اے عظیم محفل آپ دے اصال سواب واسطے مالک کائنات خالق کائنات دی بارگاہ دے اندر دعا گو ہاں کہ رب کائنات ساڈے پڑھن پڑھان دا صدقہ اللہ کریم انہاں دے درجات نو بلند فرمائے انہاں نے جو بھی دینی خدمات سر انجام دتیاں قرآن دی خدمت مصطفیٰ دے فرمان دی خدمت اور دیگر آپ تمام گاؤں والیاں دے نال انہاں دا پیار محبت اور باہمی تعلق اللہ تمام نو شرف قبولیت عطا فرما کے انہاں نو اعلیٰ درجات عطا فرمائے اگے آن والے انہاں دے بیٹے میں دعا گو ہاں کہ اللہ انہاں نو اپنے والد گرامی دے نقشے قدم تے چلن دی توفیق عطا فرمائے اے بوٹا حضرت علامہ مولانا عبد الکریم سلطانی دا لگایا گیا جڑا کہ اج تک آپ احباب دے گاؤں نو پھل عطا کر رہا ہے میں دعا گو ہاں کہ تاسو قیامت اللہ تعالی اس درخت نو اور دیاں شاخاں نو مزید وسیع فرما کے اللہ ٹھنڈی چھاں اس گاؤں نو عطا فرمائے چند شیر میں آپ احباب دے سامنے پیش کر کے اجازت چاہواں گا اول حمد اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا اس دا نام جتارن والا کسے میدان و نگر دا اس دا نام جتارن والا کسے میدان و نگر دا تے جیون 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 اے جھوٹا ناوا موت کھڑی سر اتے تیرے تی لکھے کروڑا سونے ہیٹھ مٹی رل سوتے فرمایا ہے اپنی مکان تے مان نہ کری محلہ تے مان نہ کری اپنی جائیداد تے مان نہ کری اپنے جین تے مان نہ کری اپنے روبو دبدبے تے مان نہ کری فرمایا ایک دن ایسا آئے گا اس دنیا تو تیرا تعلق ٹوٹ جائے گا کائنات تو تیرا تعلق ٹوٹ جائے گا چار یاراں دے کندیاں تے تنے تنہا تینو قبرستان دی زینت بنا کے لوگ آ جان گے تیرے یار آ جان گے تیرے رشتے دار آ جان گے جا کے پھر پھیرا نہیں پان گے فرمایا جیون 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 اے جھوٹا ناوا موت کھڑی سر اتے تیرے تھی لکھ کروڑا سونے ہیٹھ مٹی رل سوتے تے اے دنیا مسافر
اے دنیا مسافر اے خانہ کوئی آوے کوئی جاوے کس دی مجال محمد بخشا ایتھے پکے دیر لاوے تے ٹر گئے یار ٹر گئے یار ٹر گئے یار محبتاں والے تے نال ہی لگے ہسے اے دل نہیں لگے دا یار محمد جائے کیڑے پاسے جان والا چلا گیا ہے اپنی اچھا یاداں اچھیاں یاداں چنگیاں گلاں اینا پنڈ والے لوگاں واسطے چھوڑ گیا اپنی مسکراہٹاں چھوڑ گیا اپنا اچھا اخلاق چھوڑ کے چلا گیا اور آئندہ لوگاں نوں پیغام دے گیا اے میرے گاؤں دیو لوگو میں دین دی خدمت کر چلیا میں نوں اچھے الفاظاں نال یاد رکھے آجے اچھے لوگ اچھیاں گلاں دے نال یاد کرن والے ہو میں نوں بھی اپنیاں اچھیاں گلاں دے اندر اچھیاں باتاں دے اندر سونے الفاظاں دے اندر یاد کرے آجے عزیزاں نے من مر جانا ہے ہر ایک نے کائناتو چلے جانا ہے ہر ایک نے لیکن انسان دے جین دا انداز وکھرا انسان دے دنیا تے رہن دا انداز وکھرا ایک آیا دنیا تے پچھے اپنی زندگی ضائع کر گیا ایک آیا جڑا دین تے چل کے اپنی زندگی دین لئی وقف کر کے اپنی زندگی قرآن و مصطفیٰ قرآن و سنت دے مطابق گزار کے چلا گیا جان والیاں نوں اے پیغام دے گیا کہ میں اس دنیا تو جا رہے ہیں لیکن اچھیاں گلاں اور اچھیاں باتاں پچھے رہ جان گیاں پچھے رہ جان والے لوگ مینو یاد کرنگے اے پیغام انہ دے بیٹیاں واسطے بھی اے پیغام میرے واسطے بھی اے پیغام آپ حباب دے واسطے بھی کہ ہزاراں لوگاں دے جنازے پڑھان والا ہزاراں لوگاں دی ختم کل خانی دے اندر شرکت کرن والا کل اس عظیم شخصیت دی بھی نماز جنازہ ادا کر دیتی گئی اجو دے اسال سوا واسطے ختم کل خانی بھی سجا دیتا گیا ایک پیغام ہے کہ مر جانا ہے ٹر جانا ہے چلے جانا ہے کوئی چیز نال نہیں لے کے جانا اگر جانا ہے تے نیک عمل جانا ہے اگر جانا ہے تے انسان دے اچھے بول اگر جانے نے انسان دے اچھے کردار دے اور اخلاق دے بول جانے نے عزیزہ نے من میں رب کائنات دی بارگاہ دے اندر دعا گو ہاں کہ رب کائنات کیونکہ ٹائم دی بہت زیادہ قلت ہے جو سنیا اللہ کریم سانو اس تے عمل دی توفیق عطا فرمائے عظیم شخصیت پیکر خلوص و وفا منبع جود و سخا حضرت علامہ مولانا فیض رسول سلطانی اللہ انہاں دیاں تمام دینی خدمات نو اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما کے جنت دے اندر قرب مصطفیٰ عطا فرمائے او کل بروز محشر حضور دی شفاعت کبرا نصیب فرمائے اور ناموس صحابہ تے جو اس عظیم شخصیت نے کم کیتا ہے اللہ قبول فرما کے درجات نو بلند فرمائے آمین ثم آمین بجاہ النبی الامین